اس ذات کے بارے اللہ رب العزت نے ارشاد فرمایا والذی جاء بالصدق وصدق به، فرمایا او ذات جڑی سچ لے کے آئی، پھر اس دا صداقت دا تصدیق کرنے والا اللہ نے فرمایا اس سچیاں نے رب العزت نے جدو اپنی پہچان قرآن مجید کے اندر ارشاد فرمائی، اللہ نے ارشاد فرمایا ومن اصدق من اللہ قیلا، اللہ نے فرمایا اللہ رب العزت دی گل سچی ہے، فرمایا کون ہے جڑا اللہ نال سچ بولے۔ اللہ نے اپنے نبیوں کی جدوں باری ذکر فرمایا، اللہ نے فرمایا کدھر فرمایا میرے نبی نو یاد کرو اس صدیق ہے، کدھر فرمایا انہ صادق الوعد وکان رسول النبی، کدھر فرمایا اے میرا نبی صادق ہے۔ عرض کی یاد صدیق کا مطلب بھی سچا ہے، صادق کا مطلب بھی سچا ہے، لیکن کسی دی واری صدیق فرما رہے ہیں، کسی دی واری صادق فرما رہے ہیں۔ عرض کی اللہ وجہ کی ہے، اللہ نے فرمایا صدیق او نبی ہوتا ہے، صادق او نبی ہوتا ہے کہ جو واقعہ ہوئے نا، اللہ نہ کرے کوئی واقعہ ہو جاوے نا خوشگوار یا خوشگوار واقعہ ہو جاوے، اور میں جس طرح واقعہ ویکھے ہیں اسی طرح تانوں سنا دے ماں، اس کا نام ہے صادق۔ اور صدیق وہ نبی ہوتا ہے کہ واقعہ ہوئے بھی نہ اس سے دبا کے اندروں نکل جاوے تے رب اوویں کر دے بھی انہوں صدیق آکھ دے دے، سبحان اللہ، انہوں صدیق آکھ دے دے۔ اللہ نے فرمایا میں بھی سچا ماں، میرے نبی بھی سچے نے، اور جڑا میرا نبی گل لے کے آیا وہ بھی سچی ہے، کتاب بھی سچی ہے۔ پھر فرمایا صدیق اکبر جن نے میرے نبی دی تصدیق کی تھی وہ نبی بھی سچا ہے، سبحان اللہ، نبی بھی سچا ہے۔ غزوہ احد دا موقع تے حضور دے صحابی حضرت مالک بن سنان آپ غزوہ احد دے اندر شہید ہو گئے۔ آپ جب شہید ہوئے تھے آپ دی چھوٹی جی بچی میدان تو باہر کھڑی ہے، جڑا مدینے وال آندا ہے تو انہوں پوچھ دی میرا بابا کتے پہ، تے جڑا گزر دے کہتا کہ میرے نہیں پتہ، جڑا میرے پیچھے آ رہے ہیں انہوں پوچھ دے انہوں پتہ نہیں۔ مولا علی آئے تے بچی نا مولا علی دا دامن پکڑ کے کہنے لگی علی پاک دسو میرا بابا کتے پہ، آپ نے پتہ سی دا بابا شہید ہو گیا۔ آپ فرمان لگے بچی میرے پیچھے عثمان غنی آ رہے ہیں انہوں کو پتہ ہی، انہوں کو پوچھ لے۔ عثمان غنی آئے تھے بچے، عثمان غنی کا دامن پکڑ کے کہنے لگی عثمان جی تسو میرا بابا کتے پہ، آپ نے بھی پتہ سی یہ بابا شہید ہو گیا۔ عثمان غنی فرمان لگے میرے پیچھے عمر فاروق آ رہے ہیں تو عمر فاروق کو پوچھ لے میرا بابا کتے پہ۔ کتابہ دے اندر حضرت عمر فاروق آئے، وہ بچی عمر فاروق نے آ کے کہنے لگی عمر جی تسو میرا بابا کتے پہ، آپ نے بھی پتہ سی یہ بابا شہید ہو گیا ہے۔ حضرت عمر فاروق فرمان لگے بچی اتھے ہی کھلو، میرے پیچھے ابو بکر پیا دے انہاں کو پوچھ لے تیرا بابا کتے ہے۔ حضرت ابو بکر صدیق کو نہیں سی پتا ایدا بابا شہید ہو گیا ہے۔ حضرت ابو بکر نے دامن پکڑ کے بچی کہنے لگی ابو بکر جی دسو میرا بابا کتے ہے۔ حضرت ابو بکر صدیق فرمان لگے بچی اتھے ہی کھلو میرے پیچھے پیا لگایا گا ہے۔ ادھروں اسرائیل حضرت مالک بن سنان دی روح لے کے جا رہے ہیں، اللہ فرمایا اسرائیل جا جا کے مالک بن سنان دی روح واپس کر کے آؤ۔ عرض کی اللہ جدی روح کا جلوہ واپس نہیں کری دی، جب واپس چلی جاوے تیرا قانون بدل جا رہا ہے۔ اللہ فرمایا صدیق، اللہ فرمایا اسرائیل جا جا کے مالک بن سنان دی روح، جا کے مالک بن سنان دی روح واپس کر دے، اج میرا قانون بدل دے بدل جاوے، یار دا صدیق جھوٹا نہیں بہنا چاہیے۔ سبحان اللہ سبحان اللہ، میرا صدیق اج میرا قانون بدل دے بدل جاوے، پر میرے یار دا صدیق نہیں جھوٹا بہنا چاہیے، میرے یار دا صدیق نہیں جھوٹا بہنا چاہیے۔ اس واسطے میاں صاحب فرماتے ہیں سچے مرد ہے صفائی والے جو کچھ کہنا زبانوں مولا پاک
کہنے زبانوں مولا پاک منیندہ اوہو پکی خبر آسانوں او میں غار وال لے کٹونا پدرات نو ادھر میرے آقا غار وال آئے نا غار دے اندر ایک سب سی 550 سال پرانا عیسیٰ علیہ السلام دے دور دا اور سب نے عیسیٰ علیہ السلام دا بیان سنیا تے آپ نے نبی کریم علیہ السلام دا بیان فرمایا نا اس بیان دے اندر من بعد اسمہ احمد اور سب ٹورے عیسیٰ علیہ السلام دے کول آئے آکے کہنے لگا اور نبی کتنے ملے گا آپ نے فرمایا اگر وہ نبی نہ ملنا ہی تے او فلانی جگہ غار ہی تے اس غار دے اندر ٹر جائے اوتھے نبی آوے گا تو سب نے ایک دو دن نہیں 550 سال نبی کریم دا انتظار کیتا اسی بھی عشق دا دعویٰ کرنے تے اسی جس دن 5 نمازاں پڑھ لیے تے اسی اپنے آپ کو بڑا متقی تے پرہیزگار سمجھنے ہیں پر اس سب نے عشق دا دعویٰ کیتا نا تے 550 سال سب نے نبی کریم دا انتظار کیتا وہ عشق سی نا کسی نے کچھ دئیے نا تے بندے دے اندر غرور آ جاتا ہے یار فلانی جگہ فلانی بندے نے میں فلانی چیز دیتی ہے تے میرے اندر غرور آ گیا ہے پر عشق ایسی چیز ہے عشق کہتے ہیں سر بھی لینا ہے جان بھی لینا ہے دل بھی لینا ہے کلی بھی لینا ہے جلی بھی لینا ہے ہر چیز لینا ہے تے میرا پھر بھی سر تیرے لگے جھکے آئے پھر بھی سر جھکے آئے وہ سب روزانہ غار تو باہر نکلتا ہے تے پہاڑ دی چوٹی تے چڑھ جاتا ہے کدی سچے ویکھدا ہے تے کدی کھبے ویکھدا ہے سچے کھبے ویکھدا ہے میرا تے ایمان کہندا سچے کھبے ویکھ کے کہندا ہونے کرتے انتظار بڑی دیر ہو گئی سبحان اللہ کرتے انتظار بڑی دیر ہو گئی آوی جہن تے یار بڑی دیر ہو گئی آوی جہن تے یار بڑی دیر ہو گئی تھوڑا پڑھ لو آوی جہن تے یار بڑی دیر ہو گئی اور آشین شاہ تیرے راوا چہا کھڑا ہنجوا دل کے ہار بڑی دیر ہو گئی ہنجوا دل کے ہار بڑی دیر ہو گئی جے دوسرے لفظاں دے اندر آکھا او سب غار دی چوٹی تے چڑھ کے کہہ رہے ہونے محبوب میرے آجا رو کے نہ مر جاوا محبوب میرے آجا رو کے نہ مر جاوا بچ ہنجوا تے ڈب چلی آوے تے تر جاوا سبحان اللہ سبحان اللہ اڑی کا کرتا ہے سونے دیا سروں آزاد ہران کھلوتا پیر زمین وچ کٹے اڈیاں چک چک رستہ تکے کہ مطا یار کی تو سر کٹے یہ صاحب کہے نا باغ دے اندر تے آپ نے ویکھیا کہ سارے درخت جھک کے کھڑے نے جنہاں نوں پھل لگے نے آپ نے ویکھیا سروں دا بوٹا آکڑ کے کھڑا ہے گردن اونچی کر کے تے آپ فرمان لگے تیری ساری برادری جھک کے کھڑی ہے تے تو کیوں آکڑ کے کھڑا ہے تو کہنے لگا محمد بخشا انہاں نوں یار مل گیا تے مینوں اجے اڈی کر لگیاں نے مینوں اجے اڈی کر لگیاں نے آپ نے اس دے نال ٹیک لگائی تے آپ فرماتے سرو آزاد حیران کھلوتا آزاد کھڑا آزاد اس واسطے کیا جاندا ہے بہار ہوے خزاں ہوے سردی ہوے گرمی ہوے اس سرو دا بوٹا ہرا ہی رہندا ہے آپ فرماتے سرو آزاد حیران کھلوتا پیر زمین وچ کٹے اڈیاں چک چک رستہ تکے متا یار کی دو سر کٹے متا یار کی دو سر کٹے رستہ تکا میں دل بر اپنے دا محل اونچے تے چڑھ کے جس ویلے دل کالی پاوے میں نوما اندر وڑ کے میں نوما اندر وڑ کے صدیق اکبر نے یار نو چکیا نا
سرکار نو چکیا سرکار نو اٹھایا تے غار دے اندر لائے سرکار جدو غار دے اندر آئے اس ویلے خوشبوئیں تے پھیلیاں ہونی ہیں سبحان اللہ سمجھ آ رہی آ رہی آ رہی تہاڈی سمجھ نہیں آ رہی تسی کیوں نہیں بول رہے تسی بھی تے بولو نا سبحان اللہ سبحان اللہ اس دا ذکر ہے اج ساڈے یار دا کوئی ذکر کرے اسی بڑے راضی ہونے ہیں کملی والے ضرور راضی ہو جاتے جدو صدیق اکبر دا ذکر کیتا جاوے صدیق اکبر دا ذکر کیتا جاوے میرے نبی نے فرمایا سارے دے احسانات دا بدلہ میں لوٹا چھڑے آئی پر صدیق اکبر دی او ذات ہے جن دے احسان دا بدلہ رب قیامت نوں لٹاوے گا سبحان اللہ اس دا ذکر ہوے تے پھر سنی چپ رہے گل نہیں بنتی جدا ہاتھ ہے نہ لے کے ہاتھ چوک کے بولو سبحان اللہ سبحان اللہ اور جدو خوشبو پھیلی نا کار دے اندر جدو کسی ماہی دی اڈیق ہوے نا تے دروازہ ہوا نال بھی کھڑکے تے دل دے اندر اونجی لگدا جویں محبوب آ گیا ہے محبوب آ گیا ہوا او سب نے سانس لیا نا تے سانس دے اندر ہوا گئی ہوا دے اندر نبوت دی خوشبو گئی نا تے سب نو پتہ لگ گیا وہی آ گیا جتیاں اڈیقاں کردا بیٹھا وا سب ایک سوراخ وال جاندے اس سوراخ بند دی دوسرے سوراخ وال جاندے دوسرا بھی بند ہے تیسرا بھی بند ہے سارے ہی سوراخ بند نے سب نے سوچیا میں تے ایک دو انہیں کیتے جن کوئی ایک دو بند ہوے سارے ہی صدیق نے راہ بند کر دیتے نے صدیق نے سارے ہی راہ بند کر دیتے نے نوجوانوں سب پتیاں توڑا لگ گئیاں کبھی ایک سوراخ وال جاندا کبھی دوسرے سوراخ وال جاندا ہے ایک سوراخ وال جاندا او سوراخ بند نظر آندا ہے سب دوسرے سوراخ وال گیا او سوراخ بھی بند آیا جدوں صدیق اکبر دی ایڑی دے کول آیا او ایڑی دے نال لب لگائے صدیق اکبر دی ایڑی بڑی نرم محسوس ہوئی سب نے آکھیا صدیق ایڑی بڑا کر لے میں دس لواں صدیق اکبر نے فرمایا دس لے شفا میری جھولی چ پئی ہے شفا میری جھولی دے اندر پئی ہے صدیق اکبر رو کے فرماتے جن نے درد دیتا اوہی دے میں دعا میں مریض ہوواں او طبیب ہوے سب کہن لگا صدیق ایڑی گھٹا لے نوجوانوں سوچنے والی گل ہے سب نے ہور سوراخ بھی نہیں کیتا سب اس سوراخ تے آ کے رکیا جتنے صدیق اکبر دی ایڑی ہے سب دسنا چاہتا ہے او قیامت تک نبی والے آنے والے ہو جے محمد تک آنا چاہتے جے ہور رستہ نال بھیجے صدیق دے قدماں ولوں ہی آیا سبحان اللہ اور رستہ نہ لبیا جے کو بے شک کی آواز ہے تو آواز نہ کٹ کے دے کر فرمایا اور کدھر رستہ نہ بنایا جی اگر محمد بناونا جی تو صدیق بنوایا جی صدیق بنوایا جی رات ہوے وصل دی یار دے ملن دی گودی ہوے صدیق اکبر دی سبحان اللہ چہرہ مبارک ہوے نبی کریم دا سبحان تے اللہ ایمانداری نال دسو ایویں دی تلاوت ہوے تے تلاوت چھڈن نوں دل کردا ہے نہیں تلاوت چھڈن نوں دل کردا ہے کتنا دل کردا میں ایویں دی تلاوت چھڈا صدیق اکبر نے نبی کریم نوں گود دے اندر رکھیا نا صدیق اکبر یار دا چہرہ ویکھ کے کہندے نے اج رج رج ویکھو اکھیوں نی پھر آنا جانا مقدراں دا اج رج رج ویکھو اکھیوں نی پھر آنا جانا مقدراں دا اج رج رج ویکھو تے جے دوسرے لفظ دے اندر آقا صدیق اکبر فرماتے نے دل نبی دے
صدیق سونا یار جڑا چلے آئے نال ٹنگ مارے کالا ناگ اڈی چک دائی نہیں ٹنگ مارے کالا ناگ اڈی چک دائی نہیں ٹنگ مارے کالا ناگ اڈی چک دائی نہیں اور سب کہنے لگا صدیق اڈی ہٹا لے مینوں بھی ویکھن دے صدیق اکبر نے فرمایا نا اج میں بھی موجود ہاں میرا مشہور بھی موجود ہے تو تیسرا وچ نہ آیا صدیق اکبر نے فرمایا میں بڑی دوروں لے کے آیا وا اج ہٹ جا سب کہنے لگا صدیق اڈی ہٹا لے مینوں بھی ویکھن دے نوجوانوں میرے جملے تے غور کرے آج صدیق اکبر نوں سب کہن لگا سب مینوں بھی ویکھن دے صدیق اڈی ہٹا لے مینوں بھی ویکھن دے صدیق اکبر نے اڈی دبا لئی فرمایا ہٹ جا مینوں ہی ویکھن دے سبحان اللہ فرمایا ہٹ جا مینوں ہی ویکھن دے مینوں ہی ویکھن دے فرمایا میاں صاحب نے شعر فرمایا سی نا آپ فرماندے نے کہ محبوبہ دے وصل دی رات ہوئے نا تے محبوب راتاں نہیں ملدے نے سبحان اللہ دی اسرا بعبدہ معراج دی رات گواہی محبوب راتاں نہیں ملدے نے سبحان اللہ راتاں نہیں ملدے نے تے آپ نے فرمایا سی نا یہ محبوب جدوں رات نو ملے تے وچ آ جائے نا صبح تے عاشق کہندا ہے یا رب العالمین نے صبح بھی نکاری کیوں بنائی ہے صبح بھی کیوں بنائی ہے ساڈے وصل دی رات وہ چھوٹی ہو جاتی ہے تے ہجر دی رات محبوب دی زلف وانگر لمبی ہو جاتی ہے جی محبوب دی زلف وانگر لمبی ہو جاتی آؤ میں موڑ واپس لے جاواں آپ حضرات نو اور سب صدیق اکبر نے اصرار آپ رون لگ پہ نبی کریم نے بار بار اصرار فرمایا تو پھر دسیا یا رسول اللہ ڈنگ بڑھ گیا ہے آپ نے اپنا لعاب دہن لگایا صدیق اکبر کا ڈنگ ٹھیک ہو گیا ادھروں کافر جڑا محاصرہ کر کے بیٹھے سن نا گھر دا جدو سارے سو گئے ابو جہل نو صبح جاگ آئی تے ابو جہل کہنے لگا اوئے اٹھو اسی محاصرہ کر کے بیٹھے محمد نکل ہی نہ جان ایک کہنے لگا دیکھو ویگے نے دوسرا دیکھ کے کہنے لگا آ ستے نے سبحان اللہ اچھا تے بولو سبحان اللہ آ ستے نے تے ابو جہل کہنے لگا محمد ستے نے تے محمد تے کبھی سوندے ہی نہیں تے سون بھی تے تھوڑا سوندے نے اج تے صبح اذاناں ہو چلیاں نے کوئی گولو گزریا تے کہنے لگا ابو جہل تے کھڑا کہنے لگا اج محمد نو قتل کرنا ہے تے ہنس کے کہنے لگا تو قتل کرن کھڑا وہ نکل گئے سبحان اللہ وہ کہنے لگا نہیں نکلے نہیں تو جا کام کر وہ ستے نے وہ صبح ہوئی نہ تے وہ حیران رہ گئے داتی ستا تے نبی سی تے اٹھیا علی سبحان اللہ علی بڑے غصے نہ جا کے کہنے لگا علی دس محمد کتنے نے آپ مسکرا کے فرمان لگے میں ستا سب پہرا تسی دے دے سو پوچھ دے مینوں سبحان اللہ پہرے تے تسی بیٹھے ہو ابو جہل نے کیا ہو بھی نہ تے محمد لبے گا تے صدیق دے گھر لبے گا سبحان اللہ اور اچھا بولو سبحان اللہ تانوں سمجھ نہیں آئی ابو جہل نے کیڑی گل کیتی ہے مینوں سمجھ آ گئی ہوے نہ کتے اور نہ لبے تے صدیق دے گھر لبے گا سبحان اللہ صدیق دے گھر گئے نا جا کے آپ دی بیٹی حضرت اسما نے پوچھن لگے دس محمد تے تیرا بابا کتنے نے آپ فرمان لگی مینوں نہیں پتا تے آپ فرماندی ہیں مینوں واقعی نہیں سی پتا اگر اس ویلے مینوں پتا بھی ہوتا تے میں دسنا کوئی نہیں سی سبحان اللہ دسنا کوئی نہیں سی میرا بابا تے نبی کدھر ٹر گئے نے ابو جہل نے زور دی تھپڑ ماریا آپ ابو جہل ادھروں نکلیا ابو جہل نے انتہائی اختصار نال عرض کرا کیونکہ آپ حضرات نو مثال بھی سنا رہے انتہائی اختصار نال عرض کرا ابو جہل نے کھوجی بلائے کہنے لگا فلانے بندے لبنے نے نبی کریم علیہ السلام کے گھر تو ٹورے نا تو صدیق کے گھر والا آئی دیکھو جی بیٹھ گیا صدیق کے گھر آ کے تے ابو جہل کہنے لگا کی ہویا کہنے لگا ایک بندے دی گل ہوئی میں ایک نو لبنا ایتھے آ کے قدم دو ہو گئے نے سبحان اللہ ایتھے آ کے قدم دو ہو گئے نے تے کہنے لگا چل دو لب میں دو دے پیسے دیاں گا وہ دو لبن ٹورے قدماں نو لبدے نا وہ آ گئے جتھے نبی کریم دے آلے دوالے صدیق اکبر گھومن لگ گئے سن تے اوتھے پھر بیٹھ گیا ابو جہل کہنے لگا ہور کی ہوئی کہنے لگا دو دی گل ہوئی سی اے تے واہ ہو گئے سبحان اللہ ابو جہل کہنے لگا چل واہ نب میں سارے دے پیسے دیاں گا اور لبدے صدیق اکبر نے جتھے نبی کریم نے بٹھایا نا کندھے تے اوتھے آ کے کھوجی پھر سر پکڑ کے بیٹھ گیا ابو جہل کہنے لگا ہن کی ہویا ہے تے کھوجی کہنے لگا
نکلے سا ایک سی دو ہو گئے پھر بابا ہو گئے تے ہون پھر ایک رہ گیا ہے سبحان اللہ ابو جہل کہنے لگا چل ایک نو لب میں ایک دے پیسے دے دیاں گا وہ ایک نو لب دے جدو خار دے کول آئے نا تے پھر سر پکڑ کے بیٹھ گیا ابو جہل کہنے لگا ہن کی ہویا کہنے لگا ہن ایک بھی کوئی نہیں سبحان اللہ ہن ایک بھی کوئی نہیں وہ کہنے لگا اس غار وچ نہ ہون ابو سفیان ویکھ کے کہنے لگا کہ غار ہے اس دے درخت بھی ہے تے جالا بھی لگا ہے کبوتری نے انڈے بھی دیتے رہتے غار ول ویکھ کے لگتا ہے کہ محمد پیدا ہون تو پہلے دا غار ہے سبحان اللہ محمد تو پیدا ہون تو پہلے دا غار ہے انغرض صدیق اکبر نے اس طرح دا نبی کریم علیہ السلام نے پیار فرمایا کیونکہ آپ دا مہینہ ختم ہونے والا تھا میں آپ دا وصال آپ دے مہینے دے اندر ہی عرض کراں گا صدیق اکبر آپ نبی کریم علیہ السلام دے نال رہے جدو مدینہ پاک پہنچے نا تے لوگوں کو پتہ نہ لگے کہ محمد کیڑے نے تے صدیق اکبر کیڑے نے سبحان صدیق اکبر نے اپنا صافہ نبی کریم علیہ السلام دے اوتے رکھ لیا تاکہ پتہ لگے کہ میں غلام تے ای آقا نے آپ نال رہے نبی کریم علیہ السلام جدو آپ پردہ فرما کے نا ظاہری دنیا تو صدیق اکبر دی تے باقی صحابہ دی تے دل دی دنیا ہی اجڑ گئی دنیا ہی اجڑ گئی صدیق اکبر بھی روندے نے باقی صحابہ بھی روندے بلال حبشی نے مدینہ ہی چھوڑ دیتا آپ دی اونٹنی آپ کو تلاش کرتی رہی انہیں بھی مدینے دی گلیاں دے اندر ٹکرا مار کے اپنی جان قربان کر دیتی آپ دا گدا مبارک حضرت یافور اس نے بھی اپنی جان دے دیتی حضرت نبی کریم علیہ السلام کی بیٹی سیدہ فاطمہ آپ 6 مہینے زندہ رہیاں آپ بھی ٹر گئی نبی کریم علیہ السلام دی آپ دی انتقال دی خبر ایک صحابہ نو پہنچی تو آپ اپنے کھیتوں دے اندر کام کر رہے سن صحابہ اکرام اور صحابی نے آسمان پر نگاہ کی تے عرض کی یا اللہ یہ اکھیاں دتیاں سن محبوب دے دیدار واسطے تیرا محبوب ٹر گیا ہے ان اکھیاں دا کام ہی کوئی نہیں اکھیاں واپس لے لے کہ یار بھی وضو یار اکھیاں دا وضو نہ ٹوٹ جاوے انہاں یار نو ویکھے کسی ہور نو ویکھن دے قابل نہیں ہون صدیق اکبر آپ نے سارا دن نہ باہر گلیاں دے اندر گزار کے آ جانا سارا دن باہر مدینے دی گلیاں دے اندر گزار کے آ جانا شام کو جدو گھر آنا تے گھر والے پوچھنا حضور دن کتے گزارے آ جی دن کتے گزارے آ جی تے آپ نے فرمانا کہ میں باہر مدینے دے دعویٰ دے اندر کھڑا رہا ہوں مدینے دے دعویٰ دے اندر کھڑا رہا ہوں کسی دا چو میرا محبوب واپس آ جاوے کسی دا چو میرا محبوب واپس آ جاوے تے رو کے فرما دے رے ٹر گئے نے
इन्हों विछड़े की बीमारी है, ये किसी नालों विछड़ गए ने, ये जिहदे नाल विछड़ गए ने ओहदे नाल मिला दिओ आपे ही ठीक हो जाणगे, ये आपे ही ठीक हो जाणगे। ते घर वाले कहन लगे ये नबी करीम तो विछड़ गए ने, इन्हों कित्थों लिया के दईए, कित्थों नबी करीम दे नाल मिलाइए। ते आ फरमाते ने टुर गए ने दिलदार करीम ने आके फरमाया यार अबू बकर तेनू सानू मिलन नू जी नहीं करदा। अबू बकर ने जब खाओ मारे अर्ज करते ने कमली वाले मैं सुबह भी रोना रात भी रोना बा सोने गुलामा नाल इंज नहीं करीदा, सोने सानू छड़ के किथे टुर गया है। ते आप रो के फरमाते ने टुर गए सानू एक लिया छड़े सुपने दे मेरा दिल भरे मिले आया ते मैं दिल विच पा लिया बाबा दर्दी मारी अख ना खोला वो किते फिर विछड़ना सुभान अल्लाह सुभान अल्लाह। देखिए अकबर आपने अपने घर वाले ने बनाया, आप कहने लगे मैं टुर चले अपनी बेटी ने फरमान लगे बेटी मैं टुर जावा तो मैनू नवा कफन ना दिया जी। वक्त का हुक्मरान है फरमाया मैनू नवा कफन ना दिया जी। अर्ज की बाबा नवा कफन तो हर किसी का हक होता है। आपने फरमाया बेटी हर किसी का हक जरूर होता है, लेकिन मुर्दियां नालों जिंदियां दी ज्यादा कदर होती है, जिंदियां दी ज्यादा कदर होती है। एक हुक्मरान ने इन्हां दी 50,000 तनख्वाह या 50 लाख तनख्वाह नहीं, आपने फरमाया मैनू कफन ना दिया जी। इस मौजू ते गल करा तो मैनू फिर वक्त दरकार है। फरमाया मैनू कफन ना दिया जे। मौला अली ने बुलाया, मौला अली दे हाथ पकड़ के ना ते आप काफ़ी देर रोंदे रहे, आप काफ़ी देर रोंदे रहे। फरमाया मौला अली मैनू इन्हां हत्थां दे नाल कफन देना जिहड़े हत्थां दे नाल आखिरी वारी नबी करीम नूं कफन दिता सी। मोहम्मद नूं कफन दे के तोरिया सी, मैनू इवें कफन देना ही। आपने फरमाया मेरी वसीयत है मैं जो टुर जावा ना मेरे जान तो बाद मैनू कफन दे के नहला के तो मेरा जनाजा नबी करीम दे रोजे के सामने रख दिया जी। रोजे के सामने रख के अर्ज करिया जी या रसूल अल्लाह थोड़ा याद आया बाजार का यार आया तो मिजार का भी यार बनना चाहता है, मिजार का यार बनना चाहता है। जे दरवाजा खुल जाए फिर मैं नबी करीम के कदम च दफन कर दिया जी। और अगर दरवाजा ना खुले तो जन्नत पक्की के अंदर जगह पड़ी आप दिल बर्बाद करके आपनों ने हिला दिला के ना मौला अली आप दा जनाजा उठा के जो नबी करीम के रोजे के सामने आई, आप रोजे के सामने आके फरमान लगे कमली वाले तोड़ा यार आया दे, सुभान अल्लाह। बड़े मजा बाजार दा यार आया दे, सोने बड़े बचपन दा यार आया दे, तोड़ी जवानी दा यार दे, बड़े पे दा यार आया दे, सोने तोड़े भार दा भी यार आया दे, अज बसा मिजाज दा भी यार बनना चाहता है। मौला अली फरमा दे सी नाया के नबी करीम दे मिजाज दा दरवाजा मुबारक खुद खुल गया। अदरो आवाज आई तेरे करो जल्दी करो यार दी झोली विच पा सुभान अल्लाह सुभान अल्लाह। देर ना करो यार दी झोली विच पा पा दे यार दी झोली विच पा दे। आज लोग कहते हैं नबी करीम माद नंबर के मिट्टी हो गई थी तो दसो ना दरवाजा किने खोलिया
دروازہ کنے کھولیا سی اسے واسطے عاشق بول کے کہتے ہیں جڑے حیات نبی دے ہیں منکر تو سو روزے بچوں کے جان وہ بولے سی جے کر کملی والا نہیں زندہ تو سو ہوا کنے کھولیا سی سبحان اللہ فرمایا یار میں یار تے کول پا دیو اکیلے لوگوں نے بڑی تکلیف ہے نا نبی کریم دے قدماں دے اندر رکھیا ہے تے میں اکثر کہنا ہونا کہ تسی دل لا لو بلکہ جب کہ دوبارہ آ جاؤ تے انہوں نے اوتھے ہی رہنا ہے سبحان اللہ انہوں نے اوتھے ہی رہنا ہے اس واسطے میاں صاحب فرما دے رہے واہ پاگ انہاں دے جنہ دل پر کون بسیرا جوندے ہوئی او جوندے کٹھے تے مویا ایک ڈیرا جوندے ہوئی دوسرا عاشق بول کے کہتا ہے دو عالم کی رحمت سمیٹے ہوئے گئے تسی جنہ مرضی دل لا لو جنہ مرضی بکواسا کر لو پر انہوں نے اٹھی رہنا دو عالم کی رحمت سمیٹے ہوئے گئے دو عالم کی رحمت سمیٹے ہوئے گئے محمد کے قدموں میں لیٹے ہوئے ہیں محمد کے قدموں میں لیٹے سبحان اللہ جو میں فضائل صدیق اکبر بیان کرا کہ دوائر رب العزت اور توفیق عطا فرمائے